السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو بھائیو، اللہ تبارک و تعالیٰ دی رحمت دے نال آپ دوست احباب خیریت اور عافیت دے نال ہو سو۔ میرے بھائیو دوستو، میں آپ دا شکر گزار محمد شاہد اور تساں دے دے پیو سارا چینل شاہد ویلوگ 622۔ دوستو بھائیو، اج معراج پاک دا ڈینہ ہے۔ خوش نصیب شخص ہوئے جڑے جو رات قیام کیتے نے، آج بھی روزے نال ہن پہ اللہ تبارک و تعالیٰ انہیں دی عبادت قبول فرماوے۔ میرے دوستو بھائیو، آج اساں آپ دوستیں کو دین اسلام دے وچوں دسے سوں کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے اتے ایک ایہو جہا موقع آیا بھوک دا، تے انہاں دے بارے دسے نو جو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ او ایک وار بھوکے ہن، گھر دے اندر پکاون واسطے کوئی چیز نہ ہی۔ آپ کیا کیتے نے، آپ گن کہیں شخص دے بندے دے باغ کو پانی لائے۔ پانی لاون دے بعد اون بندے نے مزدوری دے وچ جو دے دانے دیتے۔ حضرت علی المرتضیٰ شیر خدا کرم اللہ تعالی وجہ الکریم آپ جو دے دانے چاہتے گھر دے اندر آئین۔ انہیں جو دے دانے کو 3 حصے کیتے نے، ایک حصہ چکی دے اندر پیس تے کھانا پکایو نے۔ میرے دوستو بھائیو، کھانا جرے ویلے تیار تھی گیا، آپ کھانا کھاون کیتے بیٹھن، کھانا اگو لاتے، بس کھانا کھاون دی دیر ہے، ایڈو کہیں بندے نے دستک دیتی ہے جو میں فقیر ہاں، اللہ تبارک و تعالیٰ دے واسطے تساں میں کو کچھ نہ کچھ پیش کر دیو۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ آپ کیا کام کیتے نے، وہ جرا کھانا آپ نے کیتے تیار کیتی بیٹھے ہیں، وہ فقیر کو پیش کر دیتوں نے۔ دوستو بھائیو، ایویں 2 حصے جڑے ہیں وہ لاتے ہیں تے ایک حصہ اڈوں چاہتے ان دا کھانا بڑا تے کھاون دی تیاری کیتوں نے۔ جڑے ویلے کھاون دی تیاری کیتوں نے، ولا دستک کہیں بندے دیتی دروازے دوتے جو میں یتیم ہاں، کشا کھاون واسطے دیو۔ حضرت علی المرتضیٰ شیر خدا آپ نے وہ کھانا جرائے اون یتیم کو پیش کر دیتوں نے۔ دوستو بھائیو، ایویں ہی 3 جڑا حصہ ہی حضرت علی المرتضیٰ آپ اون 3 حصے کو بڑھائیوں نے، کھانا بڑھاتے بیٹھے کھاون کیتے، دستک کہیں بندے ولا دیتی، در کھڑکایا جو میں قیدی ہاں، اللہ تعالیٰ دے واسطے کشا نہ کشا میں کو دے دیو، میں کو بھوک لگی ودیے۔ دوستو، حضرت علی المرتضیٰ شیر خدا نے 3 حصہ جرا کھانے دائے او بھی انہیں کو پیش کر دیتا۔ تے میرے دوستو بھائیو، ایویں ہی جڑے ویلے یہ 3 حصے یتیم مسکین غریب کو پیش کر دیتا تے ان دے بعد اللہ تبارک و تعالی نے کیا فرمایا جو تساں غریب یتیم مسکین دی دیکھ بھال کیتی ہے، اپنی بھوک تواکو ہے لیکن تساں انہیں دی دیکھ بھال کیتی ہے، انشاءاللہ تاری دیکھ بھال میں خود آپ ہی کرے ساں۔ تے میرے دوستو بھائیو، ایویں ہی کچھ لوگ ہیں جنہیں دے دل دے اندر اللہ تبارک و تعالیٰ دا خوف ہے، انہیں کو اللہ تبارک و تعالیٰ ایک بیٹا جو دے ویتا، وہ بیٹا اللہ تبارک و تعالیٰ دے راہ دے اندر خرچ کر دیں۔ اڈو اپنے بیٹے کو اللہ تعالیٰ دے راہ دے اندر دے دیں، ایڈو گر دین اسلام کو اگو تے پھیلاون پائے ویندن۔ دوستو بھائیو،
این ٹاپک نے این سبق نے ساکوں کیا حاصل تھیندے ساکوں ایہو کچھ ہی حاصل تھیندے جو کئی بندہ جو ونجے اللہ تبارک و تعالیٰ دا نا چا گھنے گھر دے اندر جڑی چیز ہوئے او چیز جڑی ہے او کو پیش کر دیو تاکہ او اپنی جڑی مجبوری ہے او ٹال سکے۔ تے ہن دیکھو اتنا بھوک ہون دے باوجود فقیر قیدی یتیم جو ہیں حضرت علی المرتضیٰ نے او مزدوری والا اٹا دانا جڑا ہے انہیں یتیمے کو دے دیتا۔ دوستو بھائیو دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ اسا مسلمانے کو ان دے اتے عمل کران دی توفیق عطا فرماوے اور تہاکوں ساکوں این ٹاپک دے اتے حق اور سچ دی گال کران دی توفیق عطا فرماوے۔ تے تساں سارا جڑا چینل ہے کو سبسکرائب کرے سو اپنی آل نوٹیفیکیشن بھی آن رکھو تاکہ میری جڑی ویڈیو ہے روزانہ دی آپ دوستیں تک پہنچ ونجے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔